ماپے ٹر جان گے پیچھے روندا پھریں گا ماپے ٹر جان گے پیچھے روندا پھریں گا گلاں اینا دیاں جگ نو گلاں اینا دیاں سب نو سناوندا پھریں گا ماپے ٹر جان گے پیچھے روندا پھریں گا اور گل سچی میں سناواں ماواں ٹھنڈیاں نے چھاواں گل سچی میں سناواں ماواں ٹھنڈیاں نے چھاواں لکھاں ولیاں برابر کلی ماں دیاں دعاواں لکھاں ولیاں برابر کلی ماں دیاں دعاواں تصویراں چم چم سینے تصویراں چم چم سینے لاؤندا پھریں گا ماپے ٹر جان گے پیچھے روندا پھریں گا اللہ اللہ میں کتھوں گل شروع کرا تے میں کتھوں گل شروع نہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اجدہ فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ دوستو بزرگوں پیارے بھائیوں، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر والدین دی عظمت دے حوالے نال گفتگو کرانگا۔ دعا کرو اللہ مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور سانو ساریاں نو عمل کرن دی بھی اللہ پاک توفیق عطا فرمائے۔ دنیا دے اندر کوئی بندہ تیرے نال نیکی کردہ ہے نا، تے تو اس دی نیکی نو کئی سال یاد رکھنا ہے۔ چھوٹی تو چھوٹی نیکی بھی کسے نے کر دیتی ہے نا، تے تو او دی نیکی نو یاد رکھنا ہے۔ میرے پیارے بھائیو، اگر کوئی ہور بندہ ساڑے نال نیکی کرے تے اسی او دا تذکرہ اچھے لفظاں نال کرنے ہاں، اور اگر ساڑی او دے نال ملاقات ہو جائے تے او دا ادب کرنے ہاں احترام کرنے ہاں، تے ماں باپ دی ذات ماں باپ دی ہستی ایسی ہستی اور ایسی ذات ہے کہ ماں باپ نے تے کئی سال ساڑے نال اچھا سلوک کیتا، ساڑے تے مہربانیاں کیتیاں، ساڑے تے نیکیاں کیتیاں، تو والدین بہت زیادہ حق رکھ دینے کہ اسی اونا دی خدمت بھی کریے، اسی اونا دا خیال بھی رکھیے، اسی اونا دے حق بھی پورے کریے۔ میرے پیارے بھائیو، جس حدیث دے اندر اے لکھیا ہے نا کہ رمضان دے اندر جن نے اللہ کولوں گناہاں دی معافی نہ منگوائی نہ منگی توبہ نہ کیتی، گناہ معاف نہ کروائے اللہ کولوں، او بندہ بد نصیب ہے۔ اسی حدیث دے اندر یہ لکھیا ہے کہ جس بندے دی زندگی اندر او دے والدین موجود سن تے انہیں اپنے ماں باپ دی خدمت کر کے رب کولوں جنت حاصل نہ کیتی، او بندہ بھی بڑا ہی بد نصیب ہے۔ تو لہذا
ماں باپ دی خدمت، ماں باپ نال اچھا سلوک، اس چیز دی سانو تاکید کیتی گئی ہے۔ ماں باپ دی خدمت اور انہاں نال حسن سلوک ساڈے اُتے واجب کر دیتا گیا ہے۔ میں چند نبیاں دیاں مثالاں تواڈے سامنے رکھنا چاہنا کہ اللہ نے اپنے ان نبیاں کولوں والدین دا ادب کروا کے سانو دسیا ہے کہ والدین دا ادب کرنا، خدمت کرنا بہت بڑا عمل ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، سورت مریم میں، سورت مریم دی آیت نمبر 47 ہے۔ اللہ پاک دے سونے نبی حضرت ابراہیم علیہ السلام دا اللہ نے تذکرہ کیتا ہے کہ باپ مشرک سی، حضرت ابراہیم تے ظلم کردہ سی، حضرت ابراہیم نال زیادتیاں کردہ سی، اس دے باوجود حضرت ابراہیم علیہ السلام باپ دا اگوں ادب ہی کردے رہے، احترام ہی کردے رہے، بدتمیزی، بے ادبی، گستاخی اپنے ابو دی نہیں کیتی۔ سننا ذرا اللہ دا قرآن، اللہ اللہ اللہ۔ حضرت ابراہیم اپنے ابو نو کی کہہ رہے نے؟ فرمایا سلام علیکا سأستغفر لک ربی انہ کان بی خفیا۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے ابو نو عرضاں کر رہے ہیں، میرے ابو جان میری طرفوں تہانوں سلام ہووے، میں اللہ دے سامنے تہاڈی بخشش والا ترلا ماردا رہواں۔ حضرت ابراہیم کولو اللہ پاک نے ادب کروایا ہے ماں باپ دا، اپنے ابو دا، تے سانو دسیا اللہ پاک نے تسی بھی اپنے ماں باپ دی عزت کرو، اپنے ماں باپ دی خدمت کرو۔ اللہ اللہ اللہ، غور کرنا، توجہ کرنا۔ ماپے ٹور جان گے پیچھے روندا رہے گا۔ آج اگر تیرے امی تے تیرا ابو ماں باپ تیرے کل موجود نے، انہاں دیاں خدمتاں کر لے، جدوں ٹور جاندے نے ادوں انہاں دیاں قدراں دا پتہ چلدا اے نا۔ ماپے ٹور جان گے پیچھے روندا رہے گا، ماپے ٹورے جان گے پیچھے روندا رہے گا۔ گلاں انہاں دیاں سب نو، گلاں انہاں دیاں جگ نو سناوندا رہے گا، ماپے ٹورے جان گے پیچھے روندا رہے گا۔ اللہ پاک نے حضرت ابراہیم کو ماپیاں دا ادب کروایا۔ ان توجہ کرنا، حضرت یوسف کو بھی اللہ پاک نے اپنے ماں باپ دا ادب کروایا۔ اے سورت یوسف ایت نمبر 100۔ حضرت یوسف دے کول جس ویلے ابو پہنچے نے، جناب یعقوب جس ویلے جناب یوسف دے کول پہنچے نے، حضرت یوسف اس ویلے مصر دے بادشاہ سن۔ اللہ اللہ، میں قربان جاواں، رب دے قرآن نے نقشے کھچے نے۔ اللہ دا قرآن اعلان فرما رہا او کائنات دے رہن والےو، جس ویلے جناب یوسف دا ابو حضرت یوسف دے کول پہنچیا تے حضرت یوسف نے اپنے ماں باپ نو اپنے تخت تے بٹھا کے ثابت کر دیتا۔ ماں باپ دی خدمت کرنا بڑا عظیم کام میں کتھے لکھے ہے؟ اے سورت یوسف ایت نمبر 100۔ فرمایا وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ فَخَرُّوا لَهُ سُجَّدًا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے تے حضرت یوسف دی گل قرآن نے دسیے، حضرت عیسیٰ دی گل بھی قرآن نے دسیے۔ اے سورت مریم میں، سورت مریم دی ایت نمبر 3 پڑھ کے ویکھو، سورت مریم دی ایت نمبر 31
نو پڑھ کے ویکھو، سورت مریم دی آیت نمبر 32 نو پڑھ کے ویکھو۔ اوے لوگو قدر کرو ماں باپ دی، اللہ دے نبی بھی اپنے ماں پیاں دیاں خدمتاں کر دے سن، اپنے ماں پیاں نال اچھا سلوک کر دے سن۔ سورت مریم نو پڑھ لو، حضرت عیسیٰ علیہ السلام کی فرما رہے نے، حالے معصوم بچے نے چند دناں دینے تے اللہ نے اپنے سونے عیسیٰ نو بولن دیاں طاقتاں دتیاں تے حضرت عیسیٰ بول کے کی آندے نے قال انی عبداللہ۔ اے لوگو مینوں رب دا حصہ نہ سمجھ لیا جے، میں تے رب دا بندہ واں، میں تے اللہ دا بندہ واں۔ آتانی الکتاب، اللہ نے مینوں کتاب عطا کیتی ہے، وجعلنی نبیا، تے اللہ نے مینوں اپنا نبی بنایا ہے، وجعلنی مبارکا اینما کنت، میں دنیا دے اندر جتھے بھی ہوواں، بھاویں زمین تے ہوواں بھاویں آسمان تے ہوواں، اللہ نے مینوں برکتاں والا بنا دیتا ہے۔ وَأَوْصَانِي بِالصَّلَاةِ، تے اللہ نے مینوں حکم کیتا ہے کہ میں نماز پڑھاں، وَالزَّكَاةِ، تے میں زکات ادا کراں، اللہ اللہ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ اللہ اللہ اللہ، غور کرنا، توجہ کرنا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے جتھے دوسریاں گلاں کیتیاں اوتھے حضرت عیسیٰ نے اے گل بھی کیتے، او کائنات دے رہن والیو، مینوں رب نے اپنی ماں دا فرما بردار بنایا ہے، مینوں رب نے اپنی امی مریم دا تابعدار بنایا ہے، مینوں رب نے اپنی امی دے نال حسن سلوک کرن والا بنا دیتا ہے۔ اللہ اللہ، اللہ نے نبیاں کولوں بھی ماواں دیاں خدمتاں کروائیاں، اللہ اللہ ماں باپ دے نال اچھے سلوک کروائے، تے اللہ نے مینوں تینوں میں حکم دے چھڑیا ہے۔ اے سورت بنی اسرائیل، سورت بنی اسرائیل دی آیت نمبر 23 نو پڑھ کے ویکھو، آیت نمبر 24 نو پڑھ کے ویکھو۔ اللہ اللہ اللہ، رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ اللہ، اللہ پاک نے نہ دو ایتاں دے اندر کنیاں گلاں دا تذکرہ کیتا، انہاں گلاں دا تعلق ماپیاں دی خدمت دے نالے، کتے اللہ پاک نے اعلان فرمایا اے لوگوں اپنے ماپیاں نال چنگا سلوک کریا جے، کتے اللہ پاک نے فرمایا اگر تواڈے ماپے بڈھے ہو جانے، اگر تواڈے ماپے کمزور ہو جانے تے پہلے نالو بھی زیادہ خدمتاں کرنیاں نے، اپنے ماں باپ نو اوف بھی نہیں کرنی۔ اور کتے اللہ پاک نے ان آیتاں دے اندر اس بات دا تذکرہ فرمایا، اللہ اللہ نرمی دے نال ماں پیاں دے اگے جھک جانا ہے اور ماں باپ دے نال پیاریاں پیاریاں گلاں کرنیاں نے، نرم نرم گلاں کرنیاں نے، محبت والیاں گلاں کرنیاں نے۔ اللہ اللہ تے نال اللہ پاک نے اعلان فرمایا
فرمایا اوے ماپیاں واسطے دعاواں بھی کرنیاں نے آخنا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ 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 پیار محبت دے نال ذرا چند باتاں سن دے جایا جے رمضان المبارک دا مہینہ ہے اللہ اللہ پچھلے رمضان المبارک دے مہینے اندر کسی دا ابو موجود سی اج نظر نہیں آ رہا بھائی اسار دی مینوں بڑی یاد آ رہی ہے اول وقت وچ آن والے امام دے سامنے بیٹھ کے نمازاں پڑھن والے پچھلے رمضان تے موجود سن پر آج نظری نہیں آ رہے پوچھو نہ دی اولاد کولوں پوچھو نہ دے بیٹیاں کولوں اے رمضان المبارک دا مہینہ آیا ہے نہ دے دل تے کی بیتری ہوئے گی نہ دے دل تے کی گزر رہی ہوئے گی اللہ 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 فرما دینے حال ٹیمے جے ماں پہ زندہ نے تے ماں پیاں کولوں ماں پیاں دیاں خدمتاں کر لو ماں پیاں کولوں دعاواں لے لو تے ماں پیانو دعاواں دتیاں بھی کرو ماں پیان دے حق دعاواں منگیاں بھی کرو آکھیا کرو وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ سونیا اسیں چھوٹے جے ہوندے ساں اللہ سونیا اسیں معصوم ہوندے ساں اللہ اللہ ساڈے بچپن دے اندر ساڈی معصومیت والی عمر دے اندر ساڈے ماں پیاں نے ساڈے نال بڑیاں نرمیاں کیتیاں ساڈے ماں پیاں نے ساڈے نال بڑیاں شفقتاں کیتیاں اللہ سونیا اج ساڈے ماں پے کمزور ہو گئے اج ساڈے ماں پے ضعیف ہو گئے اللہ سونیا اسی تے خدمتاں دا حق ادا ہی نہیں کر سکدے اسی تے بدلے دے ہی نہیں سکدے اللہ تو آپ ہی رحم فرما دے ساڈے ماں پیاں تے ساڈے والوں تو بدلے دے دے ساڈے ماں پیاں نو ساڈے والوں تو جزاواں دے دے ساڈے ماں پیاں نو اللہ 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 ماں پہ ٹور جان گے پیچھے روندا پھریں گا ماں پہ ٹور جان گے پیچھے روندا پھریں گا گلاں اینا دیاں جاگنو گلاں اینا دیاں سبنو سناوندا پھریں گا ماں پہ ٹور جان گے پیچھے روندا پھریں گا اور گل سچی میں سناواں ماواں ٹھنڈیاں نے چھاواں گل سچی میں سناواں ماواں ٹھنڈیاں نے چھاواں لکھاں ولیاں برابر کلی ماں دیاں دعاواں لکھاں ولیاں برابر کلے ماں دیاں دعاواں تصویراں چم چم سینے تصویراں چم چم سینے لاؤندا پھریں گا ماں پہ ٹر جان گے پیچھے روندا پھریں گا اللہ اللہ میں کتھوں گل شروع کرا تے میں کتھوں گل شروع نہ کرا اے لوکو ماواں دیاں شاناں سمجھو اے لوکو ماں باپ دیاں عظمتاں نو سمجھو ماں باپ دے مقام نو سمجھو اے کائنات دے رہنا لیو مسند احمد دے اندر ایک حدیث پاک میں پڑھیے تسی بھی اگے پڑھی ہوئے گی سنی ہوئے گی لیکن کدی غور نہیں کیتا ہوئے گا آج ذرا غور بھی کر کے ویکھ لے آجے اس حدیث دے اندر ماں پیاں دے کنی شان ثابت ہو رہی ہے اللہ اللہ وَأَنْ أَنَسِ بْنِ مَالِكٍ رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من سرہ ان یمد لہ عمرہ میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا وہ کائنات دے رہنا لے کیڑا ایسا بندہ ہے جدی یہ خواہش نہیں ہوندی میری عمر ود جائے میری زندگی لمبی ہو جائے کیڑا ایسا بندہ ہے ہر
بندہ چاہتا ہے میری زندگی طویل ہووے میں لمبیاں عمراں والا بن جاواں اور میرے محبوب پیغمبر نے فرمایا اگر چاہتے ہو تہاڈی عمر لمبی ہو جائے اور دوسرے نمبر تے فرمایا وَيُزَادُ فِي رِزْقِهِ تے جڑا بندہ چاہتا ہے او دے رزق اندر بھی اضافے ہو جان او دے رزق اندر بھی برکتاں پہ جان اللہ اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا اے دو کم جیڑا چاہتا ہے فَلْيَبَرَّ وَالِدَيْهِ انہوں چاہیے اپنے ماں پیاں دی خدمت کرے اپنے ماں باپ نال اچھا سلوک کرے انہوں چاہیے اپنے ماں پیاں نال پیار کرے محبتاں کرے خدمتاں کرے ماں باپ دی خدمت دی برکت دی وجہ تو اللہ سونا اس بندے دی زندگی اندر بھی اضافہ کرے گا تے رزق اندر بھی اضافہ کرے گا سبحان اللہ اس حدیث پاک وچوں جڑی گل میں نقض کیتی ہے جڑی گل میں تواڈے جناب والا دامن دے اندر پاؤنا چاہنا او کدی غور کرو کائنات دے رہن والےو جس والدین دی خدمت کریاں او زندگی ود جاندی ہے اس والدین دی کنی شان ہوئے گی اللہ اللہ اوے ماپیاں دی خدمت کرن دے نال اگر رزق اندر اضافہ ہو جاندا ہے اگر زندگی اندر اضافہ ہو جاندا ہے پھر تو آپ ہی اندازہ کرنا ماں باپ دیاں کنیاں شانہ ہون گیاں اللہ اللہ مستدرک حاکم دے اندر حضرت سہل بن معاذ رضی اللہ تعالی عنہ دے کولوں ایک حدیث مروی ہے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من بر والدیہ توبہ لہو میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اوے لوگو جڑا بندہ اپنے ماں پیاں نال اچھا سلوک کردا ہے میں محمد یو دے واسطے بشارتاں دا اعلان کرنا وا اللہ اللہ کائنات دے رہن والےو جڑا بندہ ماں باپ دا خدمت گزارے او دے واسطے بشارتاں خدا بھی دے رہے ہے تے سونا مصطفیٰ بھی دے رہے ہے او دے واسطے بشارتاں ہی بشارتاں نے او دے واسطے خوش خبریاں ہی خوش خبریاں نے جڑا ماں باپ نال اچھا سلوک کردا ہے او لوگو جگر ماں پیاں دی خدمت کرن دی وجہ تو مینوں تینوں خوش خبریاں مل رہیاں نے پھر آپ ہی اندازہ کرنا ماں پیاں دی اپنی شان کنی زیادہ ہوئے گے وہ لوگو اگر ماں باپ دی خدمت سکھنی جے تے نبی دے صحابہ کلو سکھ لو میرے مصطفیٰ دے یاراں کلو سکھ لو ماں باپ دیاں خدمتاں اللہ صحابہ نے جویں دیاں کر کے بھی کھا چھڑیاں نے ایسیاں مثالاں تینوں کتے نہیں ملن گیاں نبی دے صحابہ کو پوچھو نماز کیویں پڑھنی ہے صحابہ کو پوچھو روزہ کیویں رکھنا ہے صحابہ کو پوچھو جہاد کیویں کرنا ہے صحابہ کو پوچھو حج کیویں کرنا ہے اللہ اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے بارے میں حدیث اندر پڑھے ہے لم یحج ابو ہریرہ حتی ماتت امہ اللہ گل بڑی پیاری ہے حضرت ابو ہریرہ دے بارے حدیثاں اندر لکھے ہے صحابہ کہندے نے کائنات دے رہن والےو جناب ابو ہریرہ نے اونی دیر تک حج نہیں کیتا جنی دیر تک انہاں دی ماں زندہ سے جنی دیر تک انہاں دی امی موجود سے اللہ وجہ کیے
اللہ واللہ ہر سال حضرت ابو ہریرہ انج مدینے دے باہر کھڑے ہو جاندے نے حج تے جان والے لوگاں نو ویکھدے نے حسرت بھریاں نگاہاں دے نال اللہ واللہ حج تے جان والے قافلیاں نو نالے الوداع کر دینے نالے آندے نے قافلے والے ہو ایک ویلا ہو سی میری ماں لئی سونے محمد نے دعاواں کیتیاں سن ہن تے کائنات دا سونا رسول ٹر گیا اے نبی دے یارو ہن میں تواڈی منت کرنا جدو حج تے جاوو تے میری امی لئی دعا ضرور کریا جے میری امی بڑی کمزور ہے میری امی بڑی بیمار ہے دل تے میرا بھی کر دے میں جا کے رب دے گھر دیاں زیارتاں کراں دل تے میرا بھی کر دے میں جا کے طواف کراں دل تے میرا بھی کر دے میں جا کے صفا مروہ دے چکر لگاواں دل تے میرا بھی کر دے میں حج دیاں لذتاں اٹھاواں لیکن اے میرے ساتھیو اے نبی دے یارو میں نہیں جا سکدا اکھے جناب تو کیوں نہیں جا سکدا حضرت ابو ہریرہ فرماندے نے جے میں حج تے ٹر گیا تے میری امی دا خیال کون رکھے گا جے میں حج تے ٹر گیا تے میری ماں دا خیال کون رکھے گا اللہ اللہ میرے تو علاوہ میری امی دا خیال رکھن والا اور کوئی نہیں اللہ اللہ اس واسطے جنی دیر تک جناب ابو ہریرہ دی ماں زندہ سے انہی دیر تک سنے ابو ہریرہ حج نہیں کر سکے ماں دیاں خدمتائیں کر دے رہنے اللہ اللہ تے رب نے پھر سلے کی دیتے بخاری دے اندر اے حدیث پاک موجود ہے ماں باپ دیاں خدمتاں دی برکت دی وجہ تو اللہ نے ابو ہریرہ نو مدینے دا گورنر بنا دیتا تے سونے دی حدیث دا امام بنا دیتا اللہ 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 لوگو آج موقع جے ماما دیاں خدمتاں کر لو آج موقع جے ماں باپ دیاں خدمتاں کر لو اللہ اللہ ماں پہ ٹورے جانے گے پیچھے روندہ پھریں گا ماں پہ ٹورے جانے گے پیچھے روندہ پھریں گا گلہ اینا دیاں سبنو گلہ اینا دیاں جاگنو سنوندہ پھریں گا ماں پہ ٹور جان گے پیچھے روندہ پھریں گا گل سچی میں سناواں ماما ٹھنڈیاں نے چھاواں لکھاں ولیاں برابر کلے ماں دیاں دعاواں تصویرہ چم چم سینے تصویرہ چم چم سینے لوندہ پھریں گا ماں پہ ٹور جان گے پیچھے روندہ پھریں گا اللہ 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 کائنات دی رہنا لیو ماں باپ دیاں خدمتاں دا ول سکھنا جے تے میرے نبی دے یاراں کلو سکھ لونا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ توجہ کرنا ایک اور میرے محبوب پیغمبر دا صحابی ہے ایک اور میرے سونے نبی دا صحابی ہے جدا نام ہے حضرت حارثہ بن نعمان آکھو رضی اللہ تعالی عنہ اے بھی مستدرک حاکم دے اندر صحیح سند نال حدیث پاک موجود ہے اور راویہ امی عائشہ نے اللہ واللہ اللہ میرے تیرے محبوب پیغمبر دی زوجہ ساری کائنات دے مومنہ دی ماں لوگو قدر کرو ماما دے لوگو حیا کرو ماما دا لوگو ادب کرو ماما دا اللہ واللہ اے او ماما نے جنہوں رب نے ماما قرار دیتا ہے اللہ واللہ امی عائشہ کو پوچھو ماما دیاں کے قدرانے اما فرمان دیاں نے ایک مرتبہ میرے محبوب پیغمبر تشریف فرما سن میرے سونے نبی تشریف فرما
فرما سن اللہ واللہ اللہ تے میرے محبوب پیغمبر نے اپنی جنت دی سیر والیاں گلاں کرنیاں شروع کر دیتیاں میرے نبی فرما دینے نی عائشہ میں جنت دے اندر عمر دا محل ویکھیا نی میری عائشہ میں جنت دے اندر بلال دے ٹرن دیاں آوازاں سنیاں تے نال میرے نبی فرما دینے میں جنت دے اندر ٹردا جا رہا سا کوئی قرآن پیا پڑھدا سے کوئی قرآن پیا پڑھدا سے اللہ واللہ اللہ جس ویلے میں قرآن دیاں تلاوتاں دی آواز سنیے جس ویلے میں قرآن نو سنیے تے میں پہچان نہ سکیا ایڈا سونا قرآن کون پیا پڑھدا ہے ایڈا خوبصورت قرآن کون پیا پڑھدا ہے تے میں پوچھیا جبریل کولوں میں آکھیا جبریل ایڈی سونی آواز نال قرآن کون پیا پڑھدا ہے اللہ اللہ تے میرے محبوب پیغمبر نو جناب جبریل دس دینے سونیوں اے تہاڈا حارثہ ہے اللہ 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 اے تہاڈا یار حارثہ بن نعمان جڑا قرآن زمین تے پڑھدا پیا ہے تے او دے قرآن دیاں آوازاں اللہ تانوں جنت اندر سنا رہے آئے میں آکھیا جبریل وجہ کی ہے میرے حارثہ دا عمل کیڑا ہے کہ اللہ نے نہ پسند کر لیا ہے اللہ نے انیاں عزتاں دے دتیاں نے اللہ نے انیاں شاناں دے دتیاں نے تے جناب جبریل آندے نے وَكَانَ أَبَرَّ النَّاسِ بِأُمِّهِ اوے کائنات رہنا لے او ماں دیاں خدمتاں سمجھو ماں دا مقام سمجھو نا ماں دا شان سمجھو نا حضرت جبریل رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے سونےو اے توڑا جڑا یار حارثہ ہے اے ماں دا بڑا خدمت گزارے اے ماں دا بڑا فرما بردارے اے ماں جناب ماں نو بڑا سکھ دین والا ہے تے ماں دی خدمت دے سلے دے اندر اللہ نے شانہ دے دیتیاں نے کہ قرآن زمین تے پڑھدا پہ تے آواز تو انو جنت اندر آ رہی ہے اللہ واللہ اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وَقْفِزْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ اللہ تے گل میں اوہی کرنا چاہنا وا غور کرنا اور ماں دی خدمت دی وجہ تو جے انہیں سلے مل دینے کہ قرآن دیاں آوازاں جنت تک چلیاں جاندیاں نے تے آپے اندازہ کر ماں دا اپنا کام ہوئے گا ماں دی کی شان ہوئے گے ماں دا کی مرتبہ ہوئے گا اللہ واللہ اللہ میں ایک اور بڑی پیاری گل سنا دے ماں توجہ میرے وال کرے آجے اللہ واللہ اللہ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دے کول ایک بندہ آ گیا اے مسند احمد دے اندر حدیث پاک موجود ہے تے راوی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ او فرمان دے نے میں سونے نبی دے کول بیٹھا ہویا سا ایک آن والا آیا تے آ کے عرضہ کردہ سونے انی اصابت ذنبن عظیما اللہ دے محبوب پیغمبر جی میرے کلو بڑا وڈا گناہ ہو گئے میرے کلو بڑی وڈی غلطی ہو گئی ہے میرے کلو رب دی بڑی وڈی نافرمانی ہو گئی ہے سونے او میں نوے تے دسو کوئی حال ہے میرے گناہ دی توبہ دا فحل لی توبتن کیا میری توبہ قبول ہو جائے گی کیا میرا یہ گناہ معاف ہو جائے گا وہ کائنات دے رہنا لے میرے نبی نے کیا کھیا میرے نبی نے آکھیا اے میرے یارا میں نو ایک گل دا جواب تے دینا عرض کردہ سونے ہو کیڑا جواب ہے میرے نبی نے فرمایا
मैनू ए ते दस तेरी मां घर दे अंदर मौजूद के कोई नहीं। अल्लाह अल्लाह ते गल बड़ी प्यारी है। रो के आंदा सोने मुद्दतां हो गईयां मेरी अम्मी मैनू छोड़ के चली गई, मुद्दतां हो गईयां मेरी अम्मी टुर गई, मेरी अम्मी मैनू जुदाइयां दे गए। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ओए गल बड़ी प्यारी है। मेरे नबी ने पूछया अच्छा आने वाले मैनू ए ते दसना अम्मी ते टुर गई मगर अम्मी दी बहन तेरी खाला मौजूद है के कोई नहीं। अर्ज करदा सोने हाँ हाँ खाला ते मौजूद है। ते मेरे तेरे महबूब पैगंबर ने फरमाया क्योंकि तेरी खाला तेरी माँ दी बहन है, क्योंकि तेरी खाला तेरी अम्मी दी हमशेरा है। अल्लाह अल्लाह रब ने निया माँ दिया शाना बनाइया ने। अगर माँ मौजूद नहीं ते माँ दी बहन अपनी खाला दिया खिदमतां तू कर ले ते तेरा जितना भी बड़ा गुनाह है माफ मेरा अल्लाह कर देवेगा। ओए मां नहीं है ते खाला दी निशान है। ओए खाला दी मां दी हमशीरा मासी जान खाला जान ओ दी निशान है ते मां दी अपनी शान किन्नी होएगी। अल्लाह अल्लाह लोको मावा नाल प्यार करो, मां बाप नाल प्यार करो, मां बाप नाल अच्छा सलूक करो। फरमाया वाक़फिज़ लहुमा जनाख़-ज़ुल्ल मिनर रहमा वक़ुल रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। अल्लाह अल्लाह अल्लाह। माँ दी शान भी बड़ी है ते अब्बू दी शान भी बड़ी है, माँ दी शान भी बड़ी है ते बाप दा मुकाम भी बड़ा है। अल्लाह अल्लाह। तिरमिज़ी शरीफ दे अंदर हदीस पाक मौजूद है। हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु रावी ने वो फरमांदे ने सोने नबी ने फरमाया मैं आप दी हदीस नू याद कर लिया। ओए लोगो अज मैं तुहानू सुना रहा वां। अल्लाह अल्लाह। लोग अर्ज करते ने सोने केड़ी हदीस है ते हजरत अब्दुल्ला फरमांदे ने अज मैं तुहानू सोने नबी दी हदीस सुनाना चाहना कि मेरे नबी ने फरमाया रिज़ल रब्बे फी रिज़ल वालिदे व सखतुर रब्बे फी सखतिल वालिदे। मेरे महबूब पैगंबर ने फरमाया लोगो खबरदार खबरदार अपने अब्बू नू नाराज ना करे आजे, अपने अब्बू दी गुस्साखी ना करे आजे। लोगो खबरदार खबरदार अगर तुहाडे उत्ते अब्बू नाराज है ते समझो अर्श वाला खुदा भी नाराज है। और खुश हो जाओ जे तुहाडे उत्ते अब्बू राजी है ते समझो तुहाडे उत्ते अल्लाह राजी है। तुहाडे उत्ते अरशां वाला अल्लाह राजी है जे तुहाडे नाल तुहाडा अब्बू राजी है। अल्लाह अल्लाह। मापे टोरे जाणगे पिछे रोंदा फिरेगा गल्लां इन्हां दियां जग नू गल्लां इन्हां दियां सब नू सुनाउंदा फिरेगा। मापे टोरे जाणगे पिछे रोंदा फिरेगा। बाप पुत्रां दे लए मैं रुलदे ने वेखे, बाप पुत्रां दे लए मैं रुलदे ने वेखे। अखां विचों मोटे मोटे हंजू डुलदे ने वेखे। अल्लाह अल्लाह अल्लाह। अज कर ले तू कदरां नहीं ते, अज कर ले तू कदरां नहीं ते पछताउंदा फिरेगा पछताउंदा फिरेगा। मापे टुर जाणगे पिछे रोंदा फिरेगा। अल्लाह अल्लाह। कायनात रहना लियो मैं अर्ज कीता है पुत्रां दी खातर वालद किन्ना बेकरार हो जांदा है, बेटी दी खातर बाप किन्ना परेशान हो जांदा है। जे तैनू समझ ना आवे ते अल्लाह दे नबी याकूब नू वेख लिया कर। ओए पुत्रां
دیاں اللہ نے کنیاں کششاں بنائیاں نے اوے باپ دے دل اندر پتر دے کنے جذبے کھندے نے اللہ دا نبی بیٹا گم ہو گیا ہے اللہ اللہ ہر ویل روندے پینے دن بھی روندے نے تے شام بھی روندے نے اللہ اللہ دینے کیڑا موقع ہووے میں اپنے پتر یوسف نو ویکھاں کیڑا دن ہووے میں اپنے پتر دے چہرے نو ویکھاں اوے کیڑا دن ہووے میں اپنے یوسف دیاں زلفاں ویکھاں میں اپنے یوسف دے نین نقش ویکھاں کیڑا دن ہووے کہ یوسف میرے کول ہووے رب دا قرآن بیان کر رہا ہے فرمایا وَب یزت عیناہو من الخزنی وَهُوَ قَزِیم ماما بھی ماما نے تے باپ بھی باپ نے اللہ اللہ حضرت یعقوب علیہ السلام اپنے پتر دی جدائی اندر میاں رو رو کے اکھاں دی بینائی بھی ختم ہو گئی اکھاں دا نور بھی ختم ہو گیا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ باپ پتران دے لئے ایتھے رول دینے ویکھے اوے پا باپ پتران دے لئی ایتھے رول دینے ویکھے اکھاں وچو موٹے موٹے ہنجو ڈول دینے ویکھے آج کر لے تم قدران نہیں تے آج کر لے تم قدران نہیں تے پچھتاؤں پھرے گا ماں پہ ٹور جان گے پچھے روندہ پھرے گا اللہ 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 لوگوں میرے محبوب پیغمبر دا ایک صحابی ہے سبحان اللہ حضرت میرے محبوب پیغمبر دا صحابی ہے حضرت معاویہ بن قرہ رضی اللہ تعالیٰ عنہ کسی نے پوچھا حضرت جی تہاڈا بیٹا تہاڈے نال کیسا سلوک کردا ہے تہاڈا بیٹا تہاڈے نال کیسا رویہ اختیار کردا ہے او انج دیاں خدمتاں کر جو ماپیاں دیاں کہ ماپے دنیا تے گواہیاں دے جان اللہ میں اپنے پتر تے راضیاں اللہ میں اپنی اولاد تے راضیاں اللہ میں اپنے بیٹیاں تے راضیاں اللہ تمہیں میرے بیٹیاں نو سکھ نصیب فرما انج دی ماں باپ دی خدمت کر لے اللہ اللہ حضرت معاویہ بن قرہ کو کسی نے پوچھیا تواڈے بیٹے دا تواڈے نال کیسا سلوک ہے اللہ اللہ تے حضرت معاویہ کی فرماندے نے کفانی امر دنیا یا وفرغنی لیاخرتے کی پوچھ دے ہو میرا بیٹا کنا چنگا ہے کی پوچھ دے ہو میرا بیٹا کنا اچھا ہے کی پوچھ دے ہو میرے پتر دیاں کیڑیاں خوبیاں دساں آندے نے دسو نا تواڈے بیٹے اندر کیڑیاں خوبیاں نے تے آ فرماندے نے اوے کائنات دے رہنا لیو دنیا دیاں میریاں ساریاں فکراں مکا دتیاں نے میرے پتر نے اللہ اللہ ہن مینوں جُتی کپڑے دی فکر کوئی نہیں لوڑ پیندی ہے تے بیٹا لے کے دے دیندا اے رشتہ داراں نال لین دین دی مینوں فکر کوئی نہیں لوڑ پیندی ہے تے میرا بیٹا مینوں پیسے دے دیندا ہے اللہ اللہ حضرت معاویہ بن قرہ فرماندے نے اوے کائنات دے رہنا لیو دنیا دیاں ساریاں ٹینشناں مکائیاں ہویاں نے میرے پتر نے لہذا ہن میں رج رج کے اپنی آخرت دی تیاری پیا کرنا وا اللہ اللہ وفرغنی لیاخرتے سبحان اللہ میرے پتر نے میریاں
सारियां लोड़ां पूरियां कर दित्तियां ने और करदा रहिंदा है। ते मैनू आखदा है अब्बू जी हुण तुसी अल्लाह अल्लाह करया करो, अब्बू जी हुण तुसी रज रज के इबादतां करया करो, बड़ा तुसी कमाया है मेरे वास्ते, हुण मेरा टाइम है, मेरा हक है कि मैं तुहानू कमा के देवां ते तुसी बह के खावो। अल्लाह अल्लाह सुकून नाल रोटी खा ले ते रब दी इबादत कर ले। अल्लाह अकबर कबीरा औलाद होवे ते ऐसे, ओए बेटा होवे ते ऐसा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ओए कायनात दे रहन वालेओ मां बाप दी कदर कर लो, मां बाप दी शान नु पहचान लो, मां बाप दे मुकाम नु पहचान लो। मेरे और तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम, मेरे महबूब पैगंबर दे कोल एक बंदा आया, आके अर्ज करदा सोहणियो मैं जिहाद करना चाहना वां। ते मेरे महबूब पैगंबर ने फरमाया क्या तेरी अम्मी मौजूद है कि कोई नहीं? अर्ज करदा मेरी अम्मी मौजूद है। ते मेरे नबी फरमाते ने जा जाके अपनी अम्मी दियां खिदमतां करनियां शुरू कर दे। अल्लाह अल्लाह और मां दियां खिदमतां दी वजह तो अल्लाह तैनू पूरे जिहाद दा सवाब अता कर देवेगा। जिस मां दी खिदमत दी वजह तो अल्लाह जिहाद दे सवाब देंदे, उस मां दी कितनी शान होएगी, उस मां दा कितना मुकाम होएगा, उस मां दा कितना मर्तबा होएगा। सुभान अल्लाह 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 अल्लाह। मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम, मेरे नबी फरमांदे ने ऐ मेरे उमर यमन दे अंदर एक बंदा रहिंदा है, ओदा नाम अवैस करनी है। जदों मौका मिले ओदे कोल दुआ जरूर करवा लवीं। अल्लाह अल्लाह अल्लाह। इस वास्ते कि रब ने ओदे नाल वादा कीता है अवैस मैं तेरी कोई दुआ रद्द नहीं करनी। अल्लाह अल्लाह। वजह की है? वजह ये हुई है कि अवैस मां दा बड़ा खिदमत गुजार है, अवैस मां दा बड़ा फरमा बरदार है। अल्लाह अल्लाह। हर रोज दिल दे अंदर सोचा सोचदा है मैं सोने नबी दियां जियारतां करां, मैं सोने नबी दा जाके दीदार करां, मगर सोच सोच के आंदा अल्लाह जे मैं तेरे नबी वल्ले टुर गया ते मेरी मां दा ख्याल कौन रखेगा? ऐ मेरे सोने मौला मैं तेरे नबी दियां जियारतां ते छड़ सकना पर बुढ़ड़ी मां नूं नहीं छड़ सकदा। अल्लाह फरमांदे ने मेरे सोने अवैस तू मैनू खुश कर दिता है, मेरिया रहमतां नूं जोश आ गया है, लिहाजा है मेरे अवैस अज तू बाद तू जड़ी भी दुआ करेगा मैं रब तेरी हर दुआ नूं कबूल करांगा। अल्लाह अकबर कबीरा। कायनात दे रहने वालेओ रमजानुल मुबारक दा महीना है, ए बड़ियां शानां वाला महीना है। दुआ कर दिओ जिन्हां दे मापे टुर गए अल्लाह उन्हां दियां कबरां नूं जन्नत दियां क्यारियां बना देवे, अल्लाह उन्हां दियां कबरां नूं जन्नत दे बगीचे बना देवे। ते जिन्हां दे मापे मौजूद ने अल्लाह सेहत वालियां नेकी वालियां हलाल रिज़्क़ कसीर वालियां लम्हियां जिंदगियां नसीब फरमाए। अल्लाह अल्लाह अल्लाह। रब दा कुरान सच्चा मियां रब दा कुरान सच्चा फरमाया वक़्फ़िज़ लहुमा जनाहज़्ज़ुल्ली मिनर रहमा वक़ुल रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। एक बारी उच्ची कह अल्लाह अल्लाह अल्लाह। मेरे तेरे महबूब पैगंबर ने फरमाया ऐ अल्लाह दे बंदेओ बाप तुहाडा जन्नत दा दरमियानी दरवाजा है, लिहाजा अपने बाप दियां खिदमतां करो ना ताकि जन्नत दा दरमियानी दरवाजा तुहाडे लई महफूज होवे। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे तेरे महबूब पैगंबर सारी कायनात तो उच्चे ते सुच्चे नबी जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی فرمایا کر دے سن اے کاش آج میری ماں آمنہ ہوندے اے کاش آج میری امی آمینہ موجود ہوندی میں نماز پڑھدا پیا ہوندا تے میری ماں مینوں آواز مار کے کہندی وے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی فرماندے نے میں اپنی نفلی نماز سے چھڑ دیندا تے پہلے جا کے اپنی ماں دی گل سندا ماپے ٹورے جان گے پیچھے روندا پھریں گا گلاں انہاں دیاں جگن گلاں انہاں دیاں سبن سناوندا پھریں گا ماپے ٹورے جان گے پیچھے روندا پھریں گا او پیار ماپے آندے یارو کمال ہوندے نے ماپے ٹورے جانتے مندے حال ہوندے نے اللہ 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 پیار ماپے آندے یارو کمال ہوندے نے ماپے ٹورے جانتے مندے حال ہوندے نے ایویں کنڈیاں دے اُتے پھر سوندا پھریں گا ماپے ٹورے جان گے پیچھے روندا پھریں گا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ پاک کے دعا ہے اللہ پاک سانو ساریاں نو ماں باپ دا فرما بردار بنائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.